أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے جو اس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا بغیر تھماں دے آسمان ٹکان والا پانی دے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے. ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے جمعہ المبارک والے دن مسجد اندر آ کر کے بیٹھن دے پیارے پیغمبر علیہ السلام نے کچھ آداب بیان فرمائے. نبی علیہ السلام نے فرمایا دیواراں دے نال لگ کے نہیں بہنا چاہیے، ٹوہ نہیں لگانی چاہیے اور گوٹ نہیں مارنا چاہیے. مثلاً کہ اپنے
دونوں ہاتھوں انگلوں اندر پھسا کے گوڈیاں کا سہارا لے کے گوٹ مارنا نبی علیہ السلام نے اس طرح بین تو بھی منع فرمایا ہے۔ تو حضرات اج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال تساں احباب دے سامنے پیارے پیغمبر علیہ السلام دے اہل گھر والے اہل بیت جتنے بھی پیارے پیغمبر دیاں بیویاں بیٹیاں داماد اور دیگر اہل بیت نے انہاں ساریاں وچوں صرف اج دو شہزادے جنتی نواب جنتی شہزادے حسنین کریمین رضی اللہ عنہ انہاں دو شہزادیاں دا تذکرہ کرنا چاہوں گا۔ حضرات حسنین کریمین انہاں دی عظمت اور شان مقام رفت اور بلندی اس بات تو ہی واضح ہو جاندی ہے کہ حسنین کریمین پیارے پیغمبر دی سب نالوں لاڈلی سب نالوں پیاری لخت جگر بیٹی سیدہ فاطمہ دے بیٹے رضی اللہ تعالی عنہ، اور شیر خدا حیدر کرار علی رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے۔ تو حضرات آئیے پیارے پیغمبر علیہ السلام اے او جنتی شہزادے اے او جنتی نواب نے جنہاں دے متعلق آسمان تو او فرشتہ اتردا ہے جیڑا اس تو پہلو کدی نہیں اتریا، آسمان دا او دروازہ کھلدا ہے جیڑا اس تو پہلو کدی نہیں کھلیا۔ آ کے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرشتہ فرماندا ہے سونے جنتی نواب نے جنتی شہزادے نے حضرات حسنین کریمین او ہستیاں نے جنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے گندیاں مبارک تے سواریاں کیتیاں نے۔ حسنین کریمین او شخصیات نے، حسنین کریمین اہل بیت وچوں او شہزادے نے جنہ میرے پیغمبر علیہ السلام دی گودی اندر اپنی تعلیم اور تربیت حاصل کیتی ہے۔ حضرات حسن و حسین او شہزادے نے جنہ نے میرے پاک پیغمبر دی زبان مبارک نو اپنے منہ اندر پا کے چوسیا ہے۔ حسنین کریمین او دو شہزادے نے حضرات حسنین کریمین جنت دے او دو شہزادے اور نواب نے جنہاں کو پیغمبر علیہ السلام نے فرمایا جتنے جنت اندر نوجوان ہوں گے حسنین کریمین انہاں ساریاں دے سردار بن کے آؤں گے۔ حسنین کریمین انہاں اہل بیت اندر شامل نے جنہاں دے بارے اللہ دا قرآن کہہ رہے ہیں اسی انہاں کو گندگی پاکے جناب والا گندگی نو دور کر دیتا ہے، اسا انہاں نو پاک کر دیتا ہے، شفاف کر دیتا ہے۔ اے دو شہزادے او دو شہزادے نے میرے پیغمبر علیہ السلام فرمایا کرتے سن اے میں محمد دے بھی بیٹے نے، میری بیٹی فاطمہ دے بھی بیٹے نے۔ میرے آقا فرمایا کرتے سن حسنین کریمین میرے بیٹے نے، جتھے کتے بیٹیاں نو پیش کرن دی واری آیا کر دی میرے آقا حسن و حسین نو پیش فرمایا کر دے۔ حضرات اے او شہزادے نے رات دیاں طریقیاں اندر اے بازاراں اندر نکلن تے اسمان دی بجلی رستہ نظر نہ آئے تے بجلی کڑک مار کے روشنائی کر دیندی ہے۔ حضرات آئیے پیارے پیغمبر علیہ السلام دے انہاں دو شہزادیاں انہاں دو جنتی نواباں نے جنہ حضرات تاریخ اسلام اندر اسلام دے اتے پیرا دین دا حق ادا کر کے آخر تک آن والے لوگوں کو پیغام دیتا ہے۔ حضرات آئیے ذرا غور کر دے جانا اللہ دے قرآن دا پہلا مقام سن دے جانا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ
اللہ ذوالجلال فرماندے نے سونیا بے شک اے جڑے تواڈے گھر والے نے اساں انہاں کولوں پاگندگی نو دور کر دتا ہے، اساں انہاں نو پاک کر دتا ہے، اساں انہاں نو شفاف کر دتا ہے، اساں انہاں کولوں ہر قسم دی نجاست نو دور کر دیتا ہے۔ حضرات جدو آیت مبارکہ نازل ہوئی نا میرے پاک پیغمبر علیہ السلام نے علی نو بلایا، میرے آقا نے فاطمہ رضی اللہ تعالی عنہ نو بلایا، حسنین کریمین رضوان اللہ نو بلایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی کملی جڑی کالی چادر میرے پیغمبر نے اس طرح بچھا دیتی ہے، علی بیٹا آنا چادر دے اندر، فاطمہ پتر آنا چادر دے اندر، حسن و حسین بیٹا آنا چادر دے اندر، چادر اندر لے کے میرے آقا فرماندے نے اللہم ہؤلاء اہل بیتی، اے میرے اللہ اے میرے گھر والے نے، اللہ اے میرے اہل بیت نے۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام خدا دی قسم حسنین کریمین نال محبتیں بکھریاں نے، حسن و حسین نال نانے محبت نو نانے محمد نو پیاری بڑھائے۔ ناروال دیو باسیو اج دا ایک ایک لفظ بڑا قیمتی توجہ میری طرف رکھی نا، اپنے اردا گردیاں حرکات نو پشے پشت ڈال کے توجہ میری طرف رکھی ذرا۔ میں پاک پیغمبر دے انہاں دو شہزادیاں دیاں چند تعریفات تیرے سامنے رکھنیاں چاہنا ہے، اور حضرات میرا عقیدہ اور میرا ایمان نوٹ کیجئے، خدا دی قسم میں بالکل بیکار ہوں، میں بالکل نکما ہوں، میں حسنین کریمین دی عظمتاں کی میں بیان کرا میرے کو الفاظ ہی موجود نہیں ہے۔ انہاں اتنیاں بڑیاں شخصیات واسطے جڑے الفاظ بیان کرنے چاہیے نے میرے کو الفاظ موجود کوئی نہیں ہے، لیکن آئیے میں اپنی کوشش کے مطابق انہاں دو شہزادیاں دے بارے محبت کا اظہار کرتا جاؤں گا۔ حضرات آئیے ذرا غور کرتے جایا جے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، اہل نجد وچوں کچھ لوگ یا دیگر کسی ملک علاقے وچوں لوگ آئے نے، آگے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال عیسائی آئے نے، اسلام تے عیسائیت تے مناظرہ کرنا چاہتے نے۔ میرے پیغمبر نو فرماندے نے آؤ نا اسی تواڈے نال مناظرہ کرنا چاہنے ہیں، تسی حق تے ہو یا اسی حق تے ہیں۔ میرے آقا فرماندے نے سونیا پھر مناظرہ نہیں ہوئے گا، پھر مبالہ ہوئے گا، صداقت تے مبالے ہوں گے، مبالے اندر شرطاں کی رکھیاں گئی ہیں۔ میرے آقا فرماندے نے ابناءنا و ابناءکم، میں اپنے بیٹے لے کے آنا تسی اپنے بیٹے لے کے آؤ، نساءنا و نساءکم، میں اپنی عورتاں لے کے آنا تسی اپنی عورتاں لے کے آؤ، انفسنا و انفسکم، میں اپنی جان لے کے آنا تسی اپنی جان لے کے آؤ۔ حضرات شریعت دے اوراق تے لکھے آئے، میرے پیغمبر نے فرمایا میں اپنے بیٹے لے کے آنا تے مبالے اندر جتھے بیٹیاں نو پیش کرنا سی میرے پیغمبر نے حسن و حسین نو پیش کیتا ہے، میرے آقا نے حسنین کریمین نو پیش کیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات آئیے میں دسنا چاہنا میرے پیغمبر دیاں محبتاں، ناروال دیو باسیو خدا دی قسم میں اج سمجھ نہیں آ رہی ہے، میں حسنین کریمین دیاں شاناں کتھوں کتھوں سناواں، ایک دل کردا میں رب دا قرآن ہی پڑھی جاواں، ایک دل کردا میں پیغمبر دیاں حدیثاں ہی پڑھی جاواں، تے جے میں شعراء دیاں کتاباں پڑھیاں تے دل کردا اج شعراء دے شاعر ہی پڑھی جاواں، شعراء دیاں شاعریاں ہی حسن و حسین دی شان اندر سنائی جاواں۔ حضرات آئیے میرے پیغمبر دے او نواسے نے جنہاں میرے پیغمبر دی گودی اندر تعلیمات حاصل کیتیاں، جنہاں میرے پیغمبر دی گود اندر کھیلے نے، میرے پیغمبر دی گودی اندر کھیلے نے، پھر میں کیوں نہ کہہ دیاں حسنین نو نبی نے جھولی وچ کھڑایا، حسنین نو نبی نے
حسنین دے آنے دے خطبہ بھی چھڑ گیا کار حسنین دے آنے دے خطبہ بھی چھڑ گیا کار اماں نے عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا حسنین نو نبی نے جھولی وچ کھڑایا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ناروال دے واسیو ٹائم بڑا تھوڑا ہے خدا دی قسم میں اتنا سارا دن گزر سکتا ہے میں چھوٹیاں چھوٹیاں بالکل چھوٹیاں چھوٹیاں باتاں حسین دی عظمت اندر کرانا شام ڈھل جائے سورج ڈوب جائے پر باتاں نہیں ختم ہوندیاں حضرات یہ جڑی میں بات دسنی چاہنا عطا بن یسار رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے سنن مسند احمد اندر روایت موجود ہے فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا ہے نارو والی توجہ میری طرف رکھے آجے فرماندے نے نبی علیہ السلام فرماندے نے اے اللہ میرے دو بیٹے نے ایک حسن تے کو حسین دو شہزادے نے اللہ میں نال بڑیاں محبتاں کرنا اللہ میں محمد نو بڑا ہی پیار ہے اللہ تمہیں نال محبتاں فرما لے ربا تمہیں دے نال پیار فرمانا اللہ جی میں محمد محبت کرنا ہے میں تمہیں محبت فرمانا حضرات دوسری روایت الفاظ نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے کائنات دے مالکا اے میرے دو شہزادے حسن و حسین نے ربا مینوں انہاں دے نال بڑی محبت ہے اللہ میں انہاں نال بڑا ہی پیار کرنا وا کائنات دے مالکا تے جیڑا انہاں دے نال محبت کرتا ہے ربا انہوں تو اپنا یار ہی بنا لے اللہ جیڑا میرے انہاں دو نواسیاں نال پیار کرتا ہے اللہ اس بندے نو تو اپنا محبوب بنا لے اس بندے نو تو اپنا قریبی دوست بنا لے اللہ دے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان ہے اور ناروال دے باسیو گل سنیا جے خدا دی قسم حسین پاک حسنین کریمین اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے جدے دل اندر اہل بیت دی محبت نہیں ایمان تو خالی ہے حضرات دے دنیا دے آن دا بھی کوئی فائدہ نہیں وہ دے پیدا ہون دا بھی کوئی فائدہ نہیں وہ دے امت اندر آ کے کلمہ پڑھ کے میرے پیغمبر دا امتی کہلوان دا بھی کوئی فائدہ نہیں جڑا پیدا ہون دے بعد میرے پیغمبر دی امت اندر ہون دے بعد اہل بیت نال محبت نہیں رکھدا خدا دی قسم اہل بیت دے قدماں نال جڑی مٹی لگی ہے وہ ساڈیاں اکھاں دا سرما ہے اہل بیت دیاں جُتیاں ساڈے سر دا تاج نے ساڈے سر دی پگ نے اہل بیت دی محبت اندر قربان جائیے نا ساڈی زندگی دا ایک ایک پل محبت بھریا اہل بیت واسطے ساڈا جینا بھی اہل بیت واسطے ساڈا مرنا بھی اہل بیت واسطے ساڈی زندگی دے مقاصد سارے اہل بیت واسطے نے کیونکہ میرے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا صحابیوں میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے چلاں ایک رب دا قرآن تے دوجے میرے اہل بیت نے انہاں دوواں نال محبت کریا جے انہاں نوں پکڑ کے رکھیا جے حضرات یہ جڑی میں بات دسنی چاہنا میرے پیغمبر نوں کنیاں محبتاں نے تے نارو والیوں میرے پیغمبر ہی محبت نہیں فرماندے نا صحابہ کرام بھی بڑیاں محبتاں کرتے نے آئیے میں دوسری روایت سنانی چاہنا حضرت ابو ہریرہ فرماندے نے ابن ماجہ اندر روایت موجود ہے رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ میرے نال محبت کرتا ہے انہوں چاہیے میرے بیٹے حسن و حسین نال محبت کرے نا کہ جڑا حسن و حسین نال بغض رکھدا ہے وہ یہ سمجھے انہیں میں محمد نال بغض رکھے آئے صلی اللہ علیہ وسلم سونے ایدنا لوگے تین محبت دا معیار کی سناوانا ایدنا لوگے تین محبت دا کی جناب والا مقام کی سناوانا آئیے حضرات میرے پیغمبر علیہ السلام نو کنی الفت دینا دو نواسیاں دے نال میرے آقا کنیاں محبتاں فرمایا کر دے حضرات میرے پاک پیغمبر فرمان دے نے بریرہ رضی اللہ تعالیٰ عنہ دیر دراوی
ابو داؤد اندر روایت موجود ہے، فرماتے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرما رہے نے، میرے پاک پیغمبر خطبہ دے جاندے نے، میرے پیغمبر لوگاں نوں واعظ و نصیحت کرتے تے سامنے دروازے وچوں دو شہزادے نکلے نے، حسنین کریمین مسجد دا دروازہ گزرے، حضرات صحابی رسول فرماندے نے میرے پیغمبر دیاں نظراں اچانک نہ دونا شہزادیاں تے پئیاں نے، ناروال دے باسیو انہاں دو شہزادیاں نوں سیدہ فاطمہ نے لہدا نہلا دہلا کے اچھے سونے لال رنگ دے سرخ رنگ دے دو جبے دونوں شہزادیاں نوں پہنائے نے، حسنین کریمین دے سامنے گزرے نے، جناب والا جبے تھوڑے جنے لمبے نے، یہ چھوٹے چھوٹے ننے ننے بچے نے، کدی حسن ڈگ پیندے نے کدی حسین ڈگ پیندے نے، وہ لوگوں کائنات دے امام دیاں نظراں پئیاں نے، میرے پیغمبر نے منبر چھڈ دتا نارو والیو، میرے پیغمبر نے واعظ و نصیحت چھڈ دتی، خطبہ روک دیتا، میرے پیغمبر منبر تو تھلے اترے نے، جا کے میرے آقا نے ایک بازو تے حسن نوں چکیا ہے، دوجے بازو تے حسین نوں اٹھایا، لیا کر کے منبر دے کے بٹھا کے میرے آقا منبر تے چڑھے نے، میرے آقا فرماندے نے میرے صحابیوں گل سنیا نے، یار اے میرے دو شہزادے نے، اے حسن و حسین میرے دو پھل نے، اے میرے دنیا دے دو پھل نے، میں محمد دے نام سنگنا مینوں بڑا سکون آندا ہے، مینوں بڑیاں راحتاں ملدیاں نے، ناروال دے باسیو اب صحیح بخاری اندر روایت ہے، میرے پاک پیغمبر فرماندے نے اے جڑے دو پھل نے میرے دو پھل نے، میں انہاں نوں سنگنا تے مینوں خوشبو آندی ہے، خدا دی قسم محبت دے کئی طریقے نے، بچیاں نوں اٹھا کر کے بوسو کنار کر کے محبتاں کرنے ہیں، بچیاں نوں کھلا کے انہاں دے نال محبتاں کرنے ہیں، لیکن لوگوں محبت دا میرٹ ویکھیا جائے، کائنات دے رب کائنات دے پیغمبر نوں اپنے نواسیاں دے نال کس قدر محبت ہے، میرے آقا دے محبت دا انداز ویکھیا جائے، صحیح البخاری اندر روایت ہے، میرے آقا علیہ السلام محبت دے نال انہاں دونوں شہزادیاں نوں سنگیا کرتے سن، خدا دی قسم کیسا نرالا انداز محبت دا، کیسا اعلیٰ انداز محبت دا، میرے آقا انہاں دونوں شہزادیاں نوں سنگیا کرتے سن، اور میرے آقا فرمایا کرتے صحابیو یار میرے دو جنتی شہزادے نے، اے دو جنتی پھل نے، میں انہاں نال محبت کرنا تسی بھی انہاں نال محبت کریا کرو، کائنات دے ربا جڑا انہاں نال محبت کرے، ربا تانوں اپنا قریبی بنا لے، اللہ تانوں اپنا دوستی بنا لے، حضرات یہ جڑی اگلی روایت سنانی چاہنا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے، خدا دی قسم حسینوں نے حسن و حسینوں نے سمان دیاں بجلیاں رک جاندیاں نے، مسند احمد دے اندر روایت موجود ہے، ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حسن و حسینوں مسجد اندر لے کے میرے آقا جاندے نے، حسن و حسین قریب میرے آقا نماز پڑھا رہے نے، حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنا سر مبارک سجدے اندر رکھیا، حسن و حسین دو شہزادے جڑے نے جلدی دے نال نانے محمد دے اوتے سواری کر لیندے نے صلی اللہ علیہ وسلم، جلدی نال نانے محمد دے بیٹھ گئے، میرے آقا سجدہ لمبا کری جاندے نے، میرے پیغمبر نے کافی سجدہ لمبا کر دیتا ہے، لیکن حسن و حسین نہیں اترتے، میرے پیغمبر کہندے نے حسن و حسین تے اترن واسطے تیار نہیں ہے، میرے آقا نے نرم جے ہتھاں نال انج نرمی دے نال ایک بازو تو حسن نوں پکڑیا ہے، نرمی دے نال ایک بازو تو حسین نوں پکڑیا ہے، میرے پیغمبر نے نیچے اتار کے سر سجدے تو اٹھایا ہے، سجی رام تے حسن نوں بٹھایا، کھبی رام تے میرے پیغمبر نے حسین نوں بٹھایا ہے، سلام پھرن تو بعد میرے پیغمبر نے چہرہ پھیریا ہے، میرے آقا نے چہرہ صحابہ ول پھیر کے فرماندے نے، میرے آقا فرماندے نے صحابیو اے تو میرے شہزادے میرے بھی بیٹے نے تے میری بیٹی فاطمہ دے بھی پتر لگتے نے، اے میری بھی اولاد ہے تے میری بیٹی فاطمہ دی بھی اولاد ہے،
صحابیو مینوں انہاں نال بڑیاں محبتاں بڑا پیار ہے صحابیو تسی بھی انہاں دے نال محبتاں کریا کرو نا حضرات آئیے ذرا غور کرتے جایا جے انہیاں گلاں میرے پاک پیغمبر ارشاد فرماندے نے اچانک آسمان تے بدل نے گرجنا شروع کر دیتا ہے موسم خراب ہویا بارش دا موسم بڑھیا ہے میرے پاک پیغمبر فرماندے نے ابو ہریرہ یار ابو ہریرہ ادھر آئی نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے میرے آقا فرماندے نے ابو ہریرہ انہاں دونوں نوں لے جا حسن و حسین اٹھا لے موسم بڑا خراب ہوندا پیا ہے انہاں دی امی فاطمہ دے حوالے کر کے آنا ہے حضرات ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میں ایک بازو تے حسن ہو چکے ہیں تجھے بازو تے حسین اٹھا کے بازار اندر نکلیا ہوں لیکن نیریاں رات دا ہنیرا بدلاں دا ہنیرا اس قدر موجود ہے میں ابو ہریرہ نوں رستہ ہی نظر نہیں آیا ہے ناروال دے پاسیو اللہ دا واسطہ دے کے آندا جے چند منٹ واسطے اپنے دماغ نوں میری زبان دی نوک نہ جوڑی نہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اجے میں بازار اندر ہی رستہ نہیں ملتا ہنیرا بہت زیادہ ہے اچانک آسمان دی بجلی نے کڑک ماری اج آسمان دی بجلی کڑک دی ہے چند ایک دو سیکنڈ واسطے روشنائی ہوندی پھر ہنیرا چھا جاندا ہے لیکن ادھر کم بھی سارا الٹے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کائنات کے لوگوں آسمان دی بجلی نے کڑک ماری بازار اندر روشنائی ہوندی ہے خدا دی قسم ہے بازار اندر اونی دیر تک روشنائی رہندی ہے جنی دیر تک انہاں دونوں نوں انہاں دی امی فاطمہ دے حوالے نہیں کر دیتا ابو ہریرہ فرماندے نے اونی دیر تک دوبارہ ہنیرا نہیں ہویا جنی دیر تک انہاں دونوں شہزادیاں نوں میں انہاں دی امی دے کول نہیں پہنچا دیتا ہے حضرات دے او حسن و حسین نے آئیے میں اگلی حدیث سنانی چاہنا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن جامع ترمذی اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام نکلے نے میرے آقا چلی جاندے نے تے ایک کندھے تے اس طرح میرے پیغمبر نے حسن نوں بٹھایا ہے دوسرے کندھے تے میرے آقا نے حسین نوں بٹھایا ہے تے سامنے امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نکلے نے عمر دیاں نظراں جدوں پیاں تے عمر بول پے آندے نے وا سوارو تہاڈی قسمت تے مقدر دے کیا کہنے او سوارو تہاڈی سواری کنی عظیم ہے تہاڈی سواری کنی عظمت شان والی ہے میرے پیغمبر فرماندے نے یار عمر گل سنے نا عمر سواری عظیم ہے تے ذرا سواراں ول وی چاتی مارنا عمر جے سواری بڑی عظیم ہے تے رب نے سوار بھی بڑے عظیم اتے بٹھائے نے اتے سوار بھی بڑے عظیم نے خدا دی قسم لوگوں میرے پیغمبر علیہ السلام نو اس قدر محبت حسن و حسین دے نال میرے آقا حسن و حسین نو بوسے دیا کر دے میرے آقا گودی اندر کھلایا کر دے میرے پیغمبر حسن و حسین نو اپنے گھر اندر لے آ کے کھڑایا کر دے لوگوں میرے پیغمبر دیاں محبتاں ویکھیا جے آئیے جڑی بات میں دسنی چاہنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم سید مسند احمد اندر روایت ہے اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے فرماندے نے ایک دن میں نبی پاک علیہ السلام دے نال ذاتی کوئی کام میں غالباً عشاء تو بعد دا ٹائم ہے آندے نے میں نبی پاک دے نال ذاتی کوئی کام میں نبی علیہ السلام نو ملن واسطے گیا آقا علیہ السلام نو ملن واسطے جانا جا کے دروازے تے دستک دیتی ہے میرے پیغمبر علیہ السلام باہر ہوندے نے میرے آقا علیہ السلام نے اپنی کملی چادر دی بکل ماری ہوئی ہے میرے پیغمبر نے بکلا ماریاں نے فرماندے نے مینوں سلام دعا تو بعد لیک جڑا کم مینوں نبی پاک دے نال سی میں گفتگو کیتی تے میں واپس پلٹن لگا نا آندے نے مینوں اس طرح لگیا جویں نبی پاک نے اپنی پگلاں دے سجے کبے کوئی چیز اٹھائی ہے جویں چادر دا اٹھار اس طرح لگدا جویں کوئی چیز اٹھائی ہے اسامہ بن زید آندے نے میں واپس پلٹیا نا میں کیا کائنات دے سردارا سونیا مینوں انج
چادر اندر کوئی چیز چھپائی ہے، سونے تواڈی بکل اندر کوئی چیز ہے، خدا دی قسم ناروال دیو باسیو اسامہ بن زید آندے نے لوگو کائنات دے امام نے بکلاں کھولیاں تے ایک پاسے حسن نو چکے تے دوجے پاسے سونے حسین نو چکے۔ میرے پیغمبر اس قدر محبت فرمایا کر دے کہ سردی دا موسم ہے، میرے پاک پیغمبر نے بکل دے اندر سینے دے نال ایک پاسے حسن نو لایا، دوجے پاسے میرے پیغمبر نے حسین نو لایا رضی اللہ تعالی عنہ۔ تے جڑے سینے میرے پیغمبر دے سینے نال لگ جان قربان جاواں انہاں سینیاں تو میں نہ خدا دی قسم کاش میں مدینے دی او مٹی ہوندا جتھے میرا حسین تلیاں لاندا رہیا ہے، کاش میں کپڑے دا ٹکڑا ہوندا جڑا امامہ میرے حسین دے سر تے بجدا رہیا ہے۔ میری محبت دا تے اے عالم ہے، کاش میں اس وقت تے او در و دیوار ہوندا جتھے میرا حسین کھلو کے تے رب دا قرآن پڑھدا ہے۔ حضرات آئیے ذرا غور کرتے جانا کہ حسن و حسین میرے پاک پیغمبر دے حافظ حسین قاری حسین، حضرات آئیے ذرا غور کرتے جانا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ پھر میں اپنی محبت اظہار کر کے بھی کرنا ہے، حسین حافظ حسین قاری، حسین حافظ حسین قاری، حسین میرا حسین تیرا، میرے لباں تے نام جاری، میرے لباں تے نام جاری، حسین حافظ حسین قاری۔ دائی پیدائش دی خبر لے آئی، دائی پیدائش دی خبر لے آئی، مٹھی سونے نے ہونٹاں تے لائی، گٹی سونے نے ہونٹاں تے لائی، خوشیاں منایا حبیب باری، حسین حافظ حسین قاری، حسین حافظ حسین قاری، میرے لباں تے نام جاری، حسین حافظ حسین قاری، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ناروال دیو باسیو گل سنیا جے، خدا دی قسم تے او محبتاں نے جڑیاں میرے پیغمبر حسن و حسین نال فرمایا کردے، لیکن ادھر صحابہ کرام موجود نے، ابو بکر نوں بھی بڑیاں محبتاں نے، میرا عمر بھی بڑی اہل بیت محبت کرنے والا ہے، میری عائشہ ماں عائشہ بھی بڑیاں محبتاں کرنے والی ہے رضی اللہ تعالی عنہا۔ حضرات آئی ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ نے نکلے نے، عشاء دی نماز پڑھائی پار نکلے نے، اس طرح سامنے ویندے نے حضرت حسین بازار اندر کھیڈی جاندے نے، میرے پاک پیغمبر دا صحابی یار جیڑا ہے انہاں نے حسین پاک نو بلایا ہے، آندے نے حسین یار ادھر آئے نا، حسین پاک نو چکیا تے بوسے دئی جاندے نے، علی رضی اللہ تعالیٰ نو بھی نال نے، حضرت ابو بکر صدیق فرماندے نے علی یار گل سنے نا، اے جڑا تیرا بیٹا حسین ہے علی اے تیرے نال بالکل نہیں ملدا، اے سارا اپنے نام محمد نال ملدا ہے صلی اللہ علیہ وسلم۔ ابو بکر بوسے دئی جاندے نے، فرماندے نے ابو بکر علی یار میں اپنے پیغمبر نو حسین نو اس طرح ہی بوسے دیندیاں ویکھیا سی۔ رات آئے عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، امیر المومنین نے وقت حکمران 32.5 لاکھ مربع میلہ دے حکمران ہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات ایک دن عمر دی خلافت پہ چل دی ہے، یمن دا جڑا گورنر ہے، اس گورنر نے بڑے اعلیٰ قسم دے جبے بھیجے نے، بڑے عمدہ قسم دے جبے گفٹ حضرت عمر نو بھیجے نے۔ رات جدو اطلاعاں ملیاں امیر المومنین نو، حضرت عمر آندے نے لوگاں نو جمع کرو تے جدا حق بنے
امیر المومنین بیٹھے نے، لوگ آ کے اردا گرد کھڑے نے، امیر المومنین ویکھی جاندے نے، اس طرح جنوں سمجھے نے اے جبے دے کعبے نے، انہوں بلا کے تے جبا دے جا رہے نے۔ حضرات جدو سارے جبے سلسلہ صحیحہ اندر حدیث موجود ہے، علامہ البانی رحمہ اللہ حسن درجے دی روایت لے کے آئے نے، فرماندے نے لوگوں حضرت عمر نے جدو سارے جبے تقسیم کیتے نے، سارے جبے لوگ اندر بنڈ دیتے نے، اس طرح اچانک نظر ایک سائڈ تے پئیاں نا، عمر ویندے نے تے جناب والا ویندے نے، جنتی شہزادے حسن و حسین کھلوتے نے، فرماندے نے لوگوں میں عمر نو کی ہو گیا جی میں حسن و حسین ویکھ نہیں سکیا، اے جبے تے حسن و حسین دے قابل سن، اے شہزادیاں دے لائق جبے سن۔ حضرت عمر نو بے چینی لگی ہے، پریشان ہوندے نے، خدا دی قسم عمر تیریاں محبت اہل بیت نال، عمر کنا پیار اہل بیت نال، لوگ اہل بیت دیاں محبتاں صاحب محمد دے دل اندر ویکھیا جے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کاتب نو بلاندے نے، آندے نے او کاتب جلدی آ، جلدی دے نال فوراً یمن دے جیڑا جناب والا گورنر ہے انہوں میری طرف خط جاری کرنا ہے، انہوں کہتے امیر المومنین دا آرڈر ہے، امیر المومنین عمر بن خطاب دا حکم دے آرڈر ہے، پورے یمن وچوں سب تو عمدہ قسم دے دو جبے بنواوے، سب تو اللہ کوالٹی دے اچھی قسم دے دو جبے بنوا کے جلدی دے نال مینوں بھیج دے وے۔ حضرات در یمن دے گورنر نو اطلاعاں پہنچیاں نا، اس گورنر نے جلدی نال پورے یمن اندروں سب تو عمدہ قسم دے دو جبے ویکھے نے، حضرات دو جبے خرید کے تے جلدی نال حضرت عمر نو بھیج دتے نے۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ بے چین نے، کائنات دے ربا کیڑا وقت ہوے تے جنتی شہزادیاں نو جبے پہنا دیاں، میں عمر دے دل نو تسکین مل جائے۔ حضرات عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جبے منگوائے نے، حسنین کریمین نو بلایا، وہ جنتی شہزادیو جنتی نوابو نا آکے عمر دی ذرا کھلی سن جاؤ۔ حضرات دونوں شہزادے آئے نے، حسن و حسین آئے نے، عمر رضی اللہ تعالیٰ عنہ اٹھے نے، ایک جبہ میرے حسن نو پہنایا تے دوجا میرے حسین نو پہنایا ہے۔ عمر آندے نے اج دل نو سکون ملے آئے، اج تسکین ہوئی ہے، اج اللہ دی بارگاہ اندر سرخرو ہویا ہاں، اج جناب والا دو جبے دو جنتی شہزادیاں نو پہنا دیتے نے۔ خدا دی قسم ادھر ماں عائشہ جے، امی عائشہ بھی بڑیاں محبتاں کرتی ہیں، ماں بھی نہ دوواں نواسیاں نال بڑا پیار کرنے والی ہے۔ امام صاحبی اپنی کتاب اندر حسن درجے دی روایت نقل کر کے آئے نے، فرماندے نے لوگوں امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن نبی پاک نے انہاں دونوں شہزادیاں نو اپنے گھر بلایا ہے، میرے آقا نے گھر بلا کے انہاں نو کھیڈا رہے نے، کھیڈاندیاں میرے آقا فرماندے نے حسن یار میں تیری کشتی کروانی چاہنا، میں پہلوانی تیرے کولو تیری پہلوانی ویکھنی، حسین نہ ذرا کشتی تے دکھانا۔ میرے پاک پیغمبر کشتی کرواندے نے، ناروال دیو باسیو وہ کیسا منظر ہوئے گا جدو جناب والا جنتی شہزادے کشتی کردے ہوں گے تے کائنات دا پیغمبر زندہ ہوئے گا۔ حضرات دونوں شہزادے آپس اندر کشتی پہ کردے نے، آپس اندر پہلوانی پہ کردے نے، کشتی کردیاں پہلوانی کردیاں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا فرماندے نے خود یا حسن، خود یا حسن، حسن نو اس طرح کر کے پکڑنا، حسن ادھروں دی ہاتھ پا حسن انج کر کے پکڑ لے، ہائے میں عائشہ خدا دی قسم عائشہ امی عائشہ میرے کول کائنات دیاں دولتاں ماں تیرے دوپٹے دی عظمت تو قربان کر دیاں، ماں میرے کول دنیا دیاں شہرتاں ماں تیری جتی دے کے ذرے تو قربان کر دیاں، ماں عائشہ دیاں محبتاں اہل بیت دے نال، ماں عائشہ دیاں محبتاں حسن و حسین دے نال، میرے آقا فرماندے نے خود یا حسن، خود یا حسن، خود یا حسن، حسن نو پکڑ لے، حسن انج کر کے پڑھی نا، ماں عائشہ کول کلوتیاں تھے نہ ہی رہ گئیاں، نہ ہی رہ سکیاں، آندیاں نے کائنات دے سردارا اللہ دے نبی جی خود یا حسن ہی کہی جاندے ہو، سونیو حسین دی مدد کیوں نہیں پہ کر دے، حسین دی محبت
ادھر بولی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا. حضرات ادھر میرے پاک پیغمبر فرماندے نے نی میری یہ بولی عائشہ نی عائشہ میں کئی جانا وا خود یا حسن کائنات رب نے اے سامنے جبریل دیاں ڈیوٹیاں لائیاں نے. عائشہ میں کہنا خود یا حسن تے جبریل اچھی اچھی بول بول کے آکی جاندہ ہے خود یا حسین خود یا حسین. عائشہ سامنے جبریل کلوتائی کہ جبریل بول بول کے آکھی جا رہے ہیں خود یا حسین. خدا دی قسم میرے پیغمبر دے اہل بیت دے نال میرے پیغمبر دے صحابہ بھی محبتاں کرنے والے عقیدتاں رکھنے والے حضرات ادب احترام کرنے والے ناروال دے باسیو. آئیے آخری چند منٹ جڑے نے یہ چند منٹ بڑے قیمتی نے. اپنے دماغ نو میرے زبان دی نوک نہ جوڑی نا میں گل پتے دی دسان سے گل مکا دیا. حضرات میں چند منٹ اندر واقعہ کربلا دا تھوڑا جنہ میدان سمجھا کے اپنی گل مکانی چاہنا ہے. حضرات میرے پاک پیغمبر دے دو شہزادے نے جنہاں نال میرے پیغمبر بھی محبتاں کرتے نے میرے پیغمبر دے صحابہ بھی محبتاں کرتے نے. ایک دن میرے پاک پیغمبر تشریف فرمانے اس طرح اچانک ایک امہات المومنین وچوں بیٹھیاں نے مومنات دی کوئی ماں بیٹھیاں نے حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی بیٹھے نے. اچانک حسین رضی اللہ تعالیٰ نے رونا شروع کر دیتا ہے. روندیا روندیا جلدی نہ توڑ کے نام محمد دی گودی اندر چلے گئے. حضرات امہات المومنین وچوں کوئی ماں سی فرماندیاں نے لوگوں کائنات دے ایمان دے کول پہنچے نے. ادھر جبرائیل علیہ السلام بھی آئے نے. جبرائیل آندے نے سونےو پتا جے تہاڈا نواسا حسین نواسا ہے جنوں ایک دن لوگ شہید کر دیں گے. سونے ایک دن نو شہید کر دیتا جائے گا. سونے جے تسی اجازتاں دیو تے میں مٹی بھی کھا دیاں. جبرائیل علیہ السلام نے مٹی چکی ہے آگے تے میرے پیغمبر نو بھی کھائی ہے. سونے ہے اس میدان دی مٹی ہے جتھے تواڈے نواسے حسین بن علی نو شہید کیتا جائے گا رضی اللہ تعالیٰ نو. ناروال دے باسیو پھر تاریخ نے وہ بھی وقت ویکھے تاریخ نے وہ بھی منظر ویکھے نے. لوگوں میں کیا کرنا وا زمینے تو پھٹ کیوں نہ گئی اللہ تیرا آسمان گر کیوں نہ گیا جدوں میرے حسین علیہ نہ ظلم ہو رہا سی. حضرات میرے حسین تاریخ نے بھی لکھیا ہے ادھر حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینے اندر مقیم نے. میرے حسین نو خط آ رہے نے عراقیاں دے خط کوفیاں دے خط میرے حسین نو آئی چھاندے نے. آندے نے حسین ساڈے کول آؤ نا اسی بڑے عقیدت مند ہیں. حسین اسی تواڈے نال بڑیاں محبتاں کرن والے ہیں. حسین بڑیاں الفتاں تواڈے واسطے دل اندر بڑا درد رکھن والے ہیں. حسین ساڈے کول آؤ نا. حضرات میرے حسین نو خط دے خط پے ہوندے نے. ایک آیا 200 5000 7000 خط ہوندے نے. ایک تفسیر والے نے لکھیا میرے حسین نو 12000 خط آئے. حضرات حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بھائی مسلم بن عقیل نو حالات دا جائزہ لین واسطے بھیج دیتا ہے. ادھر لانتی بنے زیاد جیڑا گورنر ہے انہیں مسلم بن عقیل نو رستے اندر ہی شہید کروا دیتا ہے. حضرات مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے کوشش کی تھی میں جلدی نہ خط لکھ کے کوئی قاصد بھیج دیواں حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ دی طرف جا کے حسین نو روک دے وے. حسین نامی حسین حالات بدل کے لوگ بدل گئے نہیں. حسین رضی اللہ تعالیٰ عنہ جی نہ آیا جے. حضرات ادھر میرے حسین نے ارادہ کر چکے نے صحابہ آندے نے حسین حسین اللہ دا واسطہ کوفی لا یوفی حسین نہ جائیں اللہ دا واسطہ نہ جائیں. میرے حسین آندے نے تسی جان دے ہو میرے پاپا حیدر کرار نے میرے نانا محمد پاک نے میں حسین نے ارادہ سفر کیتا ہے ترک نہیں کروں گا. حضرات میرے حسین نے بوریاں خطاں دیاں بریاں نے جڑا رستے اندر ہنگا حسین نہ جائیں حسین اللہ دا واسطہ نہ جائیں. میرے حسین خطاں دیاں بوریاں بھی کئی جاندے نے. ویکھو تے میرے بڑے عقیدت مند نے او تے میرے واسطے بڑیاں محبتاں رکھن والے نے. حضرات میرے حسین ٹر پیندے نے اپنے گھر
پیندا ہے. یاد رکھیا جے ناروال دے واسیو اے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے نواسے حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے قافلے دے اندر جڑے لوگ شامل ہیں انہاں وچوں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی دوسری بیوی جو جڑا بیٹا ابو بکر ہے یہ دے اندر وہ بھی شامل ہے. انہاں دا دوسرا بیٹا عمر ہے اس قافلے اندر وہ بھی شامل ہے. علی رضی اللہ تعالیٰ عنہ دا تیسرا بیٹا عثمان ہے اس قافلے اندر وہ بھی شامل ہے. حسین حسن دا بیٹا ابو بکر بھی شامل ہے. حسن دا بیٹا عمر بھی شامل ہے. حسن دا بیٹا عثمان بھی شامل ہے. میرے حسین دا بیٹا ابو بکر بھی شامل ہے. میرے حسین دا بیٹا عمر بھی شامل ہے. میرے حسین دا بیٹا عثمان بھی شامل ہے. رضی اللہ تعالیٰ عنہ دا قافلہ ہے. میرے حسین قافلہ لے کے ٹر پیندے نے جڑا روک دے انہوں خط وکھائی جاندے نے. یاد رکھیا جے جڑا کربو بلا دا میدان ہے یہ کوفے دے اندر موجود کوئی نہیں. اج تک اساں تے ہی سنے کوفے اندر ہے. نا میں گل سمجھانی چاہنا وا ہے. حضرات میرے پیغمبر دے نواسے حسین بن علی نے رضی اللہ تعالیٰ عنہ نکلے نے. اس طرح جدو کوفیوں شام نو نکلے تے کوفیوں شام دے رستے دے اندر ایک کربو بلا دا میدان واقع ہے. میرے حسین چلدے چلدے ایک قافلہ تے پہنچیا ہے. ابن زیاد بے ایمان نو خبراں پہنچیاں انہیں فوجاں نو آرڈر دیتے حسین دا گھیرا کرنا حسین نو ایتھے ہی روک دیتا جائے. رات میرے حسین نو روکیا گیا ہے. ناروال دیو باسیو کربو بلا دا میدان ہے. میرے حسین نو ایتھے ہی روک دیتا گیا ہے. میرے حسین فرماندے نے دان جدو فوجاں نے گھیرا تنقیداں گل کرنے والا سامنے ہوندا میرے حسین فرماندے نے میرے حسین آندے نے میریاں تین گلاں نے انہاں تیناں وچوں جیڑی مرضی من لو. سب تو پہلی بات ہے میں مدینے جانا چاہنا مینوں مدینے واپس جان دے ہو نا آندے نے تیری ایک حل منصور کوئی نہیں. دوسرے نمبر تے میرے حسین فرماندے نے شام دے بارڈر تے اللہ دے رستے اندر جہاد پیا ہوندا ہے میں سو جہاد اندر جانا چاہنا مینوں اوتے جان دیو. رات دے بھی نہیں مننی. تیسرے نمبر تے میرے حسین آندے نے میں یزید نو آپ ملنا چاہنا مینوں یزید نو ملن دیو نا. لیکن بے ایمان ابن زیاد لامتی جڑا ہے انہیں میرے حسین دی کوئی بھی گل نہیں مننی نا. انہیں میرے حسین دا گھیرا تنگ کر لیا اپنے تابع ہون دی دعوت دیندا ہے. میرے حسین آندے نے میرے باپ دا نام حیدر کرار ہے تے نانے دا نام محمد پاک ہے صلی اللہ علیہ وسلم. تے کربو بلا دا میدان ہے. میرے حسین دا گھیرا تنگ کیتا گیا ہے. لوگوں پھر کسے اہل دل نے میرے حسین دی انہاں باتاں دا ترجمہ کیتا ہے. میرے حسین کربلا اندر پہنچے نے تے بڑیاں ہی پیاریاں گلاں کیتیاں نے. کی فرماندے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں. واہ خدا یہ کیسی ہے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی 72 پیاسوں کا ہے بند پانی. نہر فراتی پہ پہرے لگے میں کوثر کا مالک بنایا گیا ہوں. اور بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے. میرے کوفہ والو مراتب
وسلم حضرات کربلا دا میدان ہے ایتھے میرے حسین دا گھیرا تنگ کیتا گیا ہے میرے حسین نو کیا گیا بیعت کرو اپنے ساڈے تابع ہو جاؤ میرے حسین فرماندے نے میں سکھیا ہی کوئی نہیں میں نانے محمد کولو سکھیا ہی کوئی نہیں حیدر قرار کولو سکھیا ہی کوئی نہیں رات میرے حسین نے تلوار پھڑی ہوئے گی تلوار پھڑ کے اینا جڑے ظالم ابن زیاد لامتی ورگے بیمان نے اینا دے مقابلے اندر میرے حسین آئے نے رات ساتھے ماما میرے حسین نے بنے آئے میدان اندر نکلے نے گل موک دی مقام لڑائی شروع ہوندی ہے اینا وچوں جتنے بڑے بڑے صحابہ کرام سن اینا وچوں میرے علی دا بیٹا ابو بکر شہید ہوندا ہے پھر عمر شہید ہوئے پھر عثمان شہید ہوندے نے حسن و حسین دے بیٹے ابو بکر عمر عثمان بھی شہید ہوئے ادھر میرے حسین نے ماما بنے میرے حسین دے جسم پاک تے لوگو اے وہ جسم ہے جنہوں نام محمد دے ہونٹ لگ دے رہے نے میرے محمد میرے حسین دا پیٹ و پیٹ جتے نانا محمد بوسے دیندہ رہا ہے یہ وہ پیشانی ہے جتے نانا محمد چمدہ رہا ہے جتے سیدہ فاطمہ بوسے دیندیاں رہی ہیں اے میرے حسین دی وہ پیشانی مبارک ہے رات میرے حسین دے جسم دے تیران دیوار خنجران تلواران دیوار لگے نے کافی کثیر تعداد اندر میرے حسین کو زخم آئے نے حقیر نہ ظالمان میرے حسین کو شہید کر دیتا ہے انا للہ و انا الیہ راجعون لوگو جو کربلا دا واقعہ کتاب اندر اٹھا کے ویکھو نا تانوں لفظ لگن گے جویں خون لکھے نے لوگو الفاظ انج لگدے نے جویں خون دے آنسو رو رہے نے خدا دی قسم الفاظاں وچوں خون نظر آ رہا ہے اے تفسیر دیاں کتاباں اٹھا کے ویکھو نا اللہ دا یہ آخری بات تے گل مکانی چن ابن زیاد بے ایمان نے جا ایتھوں تک کیتا میرے حسین نو شہید نہیں کیتا بلکہ میرے حسین دا سر بھی اتار دیتا ہے ناروال دیو باسیو خدا دی قسم اللہ تیری زمین پھٹ کیوں نہ گئی اللہ سمان گر کیوں نہ گیا جدو میرے حسین دے نالے نہ ظلم ہو رہا سی لوگوں میرے حسین میں نبی دا سر اتاریا گیا ہے ایک تھال اندر رکھ کے ابن زیاد ظالم بے ایمان لامتی دے سامنے انہوں پیش کیتا گیا حضرات میں منبر تے کھلو کے خدا دی قسم حسین دی محبت اندر سب کچھ کر رہے ہیں میرے سامنے پیش کیتا جاندہ ہے اس ظالم بے ایمان نے اس چہرے دیاں بے حرمتیاں کی دیاں نے اس چہرے دی بے حرمتی کرتا ہے لوگ آمدے نے اسے ابن زیاد مڑ جا تھنوں پتہ نہیں یہ وہ چہرے ہے جنہوں آمینہ دے لال چم دے رہے نے جنہوں بوسے آمینہ دے لال دن دے رہے نے حضرات ایک وقت میں طریق نے ہوگی ویکھے خدا دی قسم لوگاں دا بہت بڑا جتھا جمعیت ابن زیاد نو کسے جہنم واصل کیتا ہے ابن زیاد بے ایمان نو قتل کیتا گیا ہے لوگ آمدے نے پروں جو ازدہا گیا بہت بڑا ازدہا آیا ہے لوگ آمدے نے ازدہا دار بھی اندر بہت بڑے ساپنوں گیا جاندے ہیں رات کالے رنگ دا بہت بڑا سپ ہوندا ہے آگے ابن زیاد دے منہ تے ڈنگ ماردا ہے ایدے ہونٹاں تے ڈنگ ماردا نک تے ڈنگ ماردا ہے ایدی پیشانی تے ڈنگ مار کے دسے نے ایدے ہوئے سے سپ نے اج تک دے لوگاں واسطے دسیا ہے جن نے بھی میرے حسین کو شہید کیتا ہے جے بڑا بھی میرے حسین دے قتل اندر شامل سی قیامت تک دے آن والے واسطے اللہ انہاں نوں ڈنگ مارتا رہے گا انہاں نوں سزاواں ملدیاں رہیں گیاں رات آخری دو جملے تے میرا سلام ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلے ہیں مال و اولاد راہ خدا میں ابن حیدر لٹانے چلے ہیں وہ جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما اس گلے کو
لٹانے چلے ہیں، کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلے ہیں، کملی والا تھا جس کی سواری، سیدہ کا نرالا وہ قاری، نیزوں پر علی فاطمہ کا پیارا، آج قرآن سنانے چلا ہے، کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے حسین بن علی رضی اللہ تعالی عنہ نو اس کربلا دے میدان اندر بڑا دردناک طریقے دے نال شہید کیتا گیا۔ اللہ جتھے تیرے پیغمبر دے اے نواسے لیٹے نے، اللہ ساڈے وچوں کروڑا رحمتاں دا نزول فرما۔ اللہ انہاں دیاں قبراں نو ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے شہداء اعلیٰ درجیاں تے فائز ہوندے نے۔ اللہ میرا حسین او حسین ہے جڑا شہداء دے اعلیٰ درجیاں وچوں سب تو اعلیٰ درجیاں تے فائز ہے، اے میرا یقین ہے، میرا ایمان ہے۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نا ایک دن بیٹھے نے عراق دا، اس علاقے عراق دی طرفوں کوئی آدمی آیا تے آ کے آندا ہے عبداللہ بن عمر جی ایک مسئلہ تے دسو، کیا کپڑے دے اوتے خون لگ جائے تے طواف کر لینا چاہیے یا دوران طواف کوئی مچھر مکھی مار لینی چاہیے؟ دو روایتاں نے عبداللہ بن عمر آندے نے اس آدمی نو ویکھو ذرا، ویکھو اس آدمی دے ول، یہ مسئلہ پوچھن آیا مکھی اور مچھر مارن دا، او ظالموں مکھی مچھر دے مرن دے مسئلے پوچھدے تے میرے پیغمبر دے نواسے حسین بن علی نو شہید کر دے رضی اللہ تعالی عنہ۔ دعا کرو اللہ جتھے تیرے پیغمبر دے اہل بیت دیگر اصحاب لیٹے نے، اللہ نے یہ قبراں تے کروڑا رحمت نازل فرما۔ اللہ اہل بیت دی محبت ساڈے دلاں اندر موجود فرما۔ اللہ جس طریقے دے نال حق ہے اہل بیت دی محبت دا، اللہ سن کو پورا کرنے دی توفیق عطا فرما۔ اہل بیت دی محبت دے بغیر ایمان نامکمل ہے، کوئی ایمان اور اسلام اس بندے دا نہیں جدے دل اندر اہل بیت حسنین کریمین دی محبت نہیں۔ اللہ سن صحیح ایمان اندر کتاب و سنت میں سمجھ کے وہ دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔ حضرات